بھائی حاجی نامدار کلیار صاحب جی بھائی عثمان احمد جگ مشہور ٹک ٹاکر فرام فیصل آباد بلاد حکم تو دوبارہ جو سننا تو تاڑی سے مارو بھائی عثمان احمد دے نمبری نال مسیح دے وچ میرا سجن معیار نہیں بنتے بیدار بیرائے بھی تھی کہ پھردے کیریاں دے اکا سانگے دار نہیں بنتے وہ جتھے ہوڑے مسئلہ غیرت دا سائنس در غیرت دا اتھے کٹن ادھار نہیں بنتے دانے گاڑیاں سٹیے کنجرا تے کبھی رشتہ یار نہیں بنتے اور زید کوئی نہیں فروکی والے عدنان بھائی کانی سنگرانا صاحب زید کوئی نہیں تلا دادیاں دا ماں دے تقصیر نہیں کرنا دے دل دی تختی تے بیا نا تاریر نہیں کرنا مولائی براس کافر جدن حوالے میرے اے میرا دل کشمیر نہیں کرنا یار کرا ہن جے رشتہ منت رسائی نہیں میں معاف زمین بھائی سردار محمد خان بلوچ صاحب بھائی محمد احمد ملک محمد احمد گلبانہ صاحب عمر شہزاد نتوکا صاحب سر مارنا پورن سنگتا تو ایڈی سوکھی بچدی پاگنی اور ساری زندگی پارے کیتیاں تے دے سکدے میچیاں ٹھاگنی ساری زندگی پارے کیتیاں تے دے سکدے میچ جا ٹھاگنی وہ چنگے خون دے بیلی پیڑ چراندن پیڑ چھوڑ کے ویندے ماگنے لکا ملک نہ بھولے رشتہ جایا تان وڈیاں لڑدے ڈاگنی جی عدنان حیدر صاحب اڈا ریاض آباد بیٹھنا مبتا بھائی حسین ناصر صاحب یارے دے سال دے کر دے جی ٹھیک ہو گیا مامی آج رکھ دے ہوئی دے سال لڑیاں دے تسی بڑی جی بھائی علی نیازی اور بھائی نمان خان دعا صاحبان دا حکم آجی نے چاندے نال چہور دا سانگا ہے انہیں دل بے قابج تو ہے جتے آنا جوڑے حال چھوڑا میرے صرف حساب تو ہے نیازی صاحب میں رستم بھلے بہت دیگر آج این شباب تو ہے اوپر امانہ نکلے ان لگدا سونا صرف پنجاب تو ہے بھائی اصل لجفال صاحب بھائی اماد الطاف صاحب آمد نواز کنار ریت ولدی پائیے حوصلہ کر رہے چکر چلنا ساگ لگ رہے ہیں ہوا خوش بختی دی وانجا دسمان پتانگ لگنے مولائی برائے تاکلی علم رشتہ مجھایا ڈانگ پر تن لگیا ڈانگ لگنے تیرے دے رنگ بازا ڈھونڈ کے ملنے جدا سن اللہ پاک دے جی ٹھیک ہو گیا تو عراق تو میں بہت خوش ہوں بھائی اسلام دا حکم ہو رہا ہمیا رستم جان کے پہلی چلا راستے سجن کلاتے انکل جفر سجرہ صاحب ہمیا رستم جان کے پہلی چلا راستے سجن کلاتے وٹے مار نہ بخت دیا کرتوں موئی اسرت دی خنگاتے ماشاءاللہ وقت زوال دا ناوے یار ناوے تیرے سنگ دل یا پرواتے کیوں کتے اختے بیٹھیاں وڈ لیندن جدا بخت میران دے جاتے ماں بار کلیار صاحب تیرے مانتے ہاتھاں جگنا پنگا سنگ بسدا پاسا کیتے کے تولا بختان دا مسیرہ پس ماسا کیتے سنگرانا صاحب اللہ پچھیا پتویا زخمی پکھنو جنہیں قید پیاسا کیتے او جنڈ کڈیے آسے آسے وے چنگا رشتوں حادثہ کیتے بھائی اجمل میں دھادی صاحب کتائی آخری دو ترا دوڑے ریاضہ دا مرد دم توڑی مخلص ہر حال رسائیں پہ ناسی سنگت کفر دی نوبت مجنو ماہوال رسائیں پہ اور اجمیش در رستم جکھنا وچ مضبوط خیال رسائیں پہ یا بہلے ویسن موڈیاں چھو یا موڈیاں نال رسائیں پہ
بولے سید ریحان شاہ دا حکم تے شکاری نہ ککر تو نہیں دیتے بار میں دلیل تے دے سکتا نا سانے سانے دے بندے آئی سجنا دی تو سانے دے دھارتے مالو یار لگ لے رکھ دے رال کھا دے دی چھڑے نہ دے نمک حلالو مجموع روپ رستم جھایا تو شاکے شاک نہیں مائی والو تھوان کیڑی قدر سیان دی تو سکر لیا دے بھائی والو ملک وقاص صاحب دا حکم پڑھ دو جی تو پڑھ دو ملک وقاص صاحب دا حکم آگ دوڑے دا سائی ہو گئے نیت خراب تسلطہ ویچ کوئی شک نہیں رہلے بندن کنان صاحب کئی واقعی رستم بھولے اندن کئی جان کے بھولے بندن اویدہ مل دیئے جدن خدا والے کتا دھوندے شولے بندن کاندے کج کجیے لگ دیاں دی تام لگتے ڈھولے اور قتل ظفر بسم اللہ راج صاحب نظیم منگلا صاحب میرا محسن میرا نکا برا بھائی حماد الطاف حسن لجپال صاحب سجنا دا تیر پادا پناج دیکھ لکھا کے ہٹنا ہے وہ پچھا بالکل انصر فامنا کچھ نہیں پھر سارا لا کے ہٹنا ہے میرے اندر فراد کا جذبہ ہے پہلو گل سمجھا کے ہٹنے یا جی میاں رستم ہٹنے نہیں یا سجن بنا کے جی قطعی آخری دے رہے اور میری پسند ہے بھائی حماد الطاف صاحب بھائی حسن لجپال بھائی امن نواد کنڈان بھائی انصر دیگر جملہ آباد میری علم ہے قطعی آخری دوڑا بابا ظفر میری علم ہے تو میرے سانگے دی کھوکھ لیجئے بنیاد ہر فرد بشرد دل دے وچ میرا سامل تو آباد پھر کیا لیا ہر توجہ میری سنگت کی قید رستم جھایا جے سچ مچ تو نہ شاد ہے مولائی سے نہیں بھوڑی ہوئی ساجدہ قائل نہیں بات جا سکنا ہے آزاد نا بس